آج دے خطبہ جمعہ المبارکہ دے اندر میں جو مضمون بیان کرنا چاہنا کہ ہم اپنے اللہ کو کیسے راضی کر سکتے ہیں، یعنی کہ سمجھ لو کہ ایسے اعمال جنہ دے کرن نال ساڈا اللہ ساڈے تے راضی ہو جائے گا۔ میں ایک بڑی ہی پیاری حدیث سنا کے اپنی بات کا انشاءاللہ آغاز کرنا چاہنا۔ لو درود پڑھو مکی مدنی سرکار تے امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان اللہ یقول لأہل الجنہ، اللہ پاک جنتیاں نو کہیں گے، اوے اہل جنت آواز دیں گے، فیقولون، وہ جنتی کہیں گے لبیک ربنا، حاضر اللہ، وسعدیک، نیک بخت بندے جنہاں نو اللہ آواز دے رہے ہیں، والخیر فی یدیک، اللہ خیر تو اٹھے ہاتھ اندر ہے، کس وجہ تو سانو آواز ماری جے؟ جنتیاں نو اللہ پاک جنت اندر آواز دے رہے ہیں، اللہ کہیں گے فیقول حل رضیتم، او میرے بندیو تسی جنت وچ آ گئے تے میرے نال راضی ہو گئے جے؟ تے اللہ پوچھن دے سوال کرن دے، ہن اللہ دے بندے کی آندے نے؟ فیقولون وما لنا نرضى، اللہ اسی راضی کیوں نہ ہوئے؟ تو جنت سانو عطا کر دیتی ہے، سبحان اللہ، تے نال پتہ کی آندے نے؟ یا ربی وقد آتینا ما لم تعط احدا من خلقک، اللہ تو سانو اتنی سونی جنت عطا کیتی ہے جنی بھی تیری مخلوق ہے، کسے نو بھی ایڈی سونی جنت عطا کیتی؟ اللہ سانو اتنی سونی جنت عطا کر دیتی ہے تے اللہ سی تیرے نال کیوں نہ راضی ہوئیے؟ سبحان اللہ، ذرا غور کرو، اللہ فرمان گے فیقول، اللہ کہیں گے الا اوتیکم افضل من ذالک من ذالک، اوے میں تانوں ایدے نالوں کوئی بہتر چیز عطا نہ کر دیواں؟ ہن جنتی بندے حیران ہو گئے، پریشان ہو گئے، بھئی جنت لب گئی تے ایدے نالوں بڑی کیڑی نعمت ہے جیڑا اللہ سانو ہن عطا کرے گا؟ اللہ کہیں گے سبحان اللہ، فیقول احل علیکم رضوانی فلا اسخط علیکم بعدہ ابدا، اللہ کہتے جنت نالوں بھی بڑی نعمت میں تانوں اے عطا کر رہا بھی ہن ہمیشہ تہاڈا رب تہاڈے نال ناراض نہیں ہوئے گا۔ اللہ اکبر، بڑی نعمت اے ہے کہ اج تو بعد اللہ ناراض نہیں ہون گے۔ اے جنتیاں کو اللہ کہہ رہے، جنت وچ گل کر رہے، جنتیاں کو آواز مار کے کہہ رہے ہیں۔ تو میرے پیارے بھائیو دعا کر لو اللہ اتنا خوش نصیبہ اندر سانو بھی شامل فرما دے، اللہ سانو بغیر حسابوں اپنی جنت عطا کر دے، اللہ اتنا خوش نصیب اندر سانو بھی شامل کر دے۔ لو میرے پیارے بھائیو میں اور چاند ایک ایسے اعمال بیان کرنا چاہنا جنہ دے کرن نال اللہ پاک ساڈے نال راضی ہو جان گے۔ دعا کر لو اللہ تو ساڈے نال راضی ہو جا، آمین کہہ دو گج کے، اللہ ساڈے نال راضی ہو جا۔ اللہ ساڈے پلے اجلا کوئی بھی کرتوت نہیں، 100% اسی جھوٹے ہیں، اسی نالائق ہیں، اللہ بے شکل بے عقل تیرے بندے ہیں، اللہ تیرے پھر بھی ساڈے تے احسانات بڑے نے، اللہ تو اپنی رحمت نال ساڈے تے راضی ہو جا، اللہ سانو معاف کر دے۔ لو جی میں قرآن پاک اور پڑھ کے چند ایک ایسے عمل انشاءاللہ بیان کرنے نے کہ اللہ پاک انہاں دے کرن نال راضی ہو جان گے۔ آؤ سنو ذرا اللہ پاک دا قرآن، اللہ پاک فرماندے نے، اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد نبی پاک نے درود گاج کے جناب محمد نہیں اجے بھی نہیں، جناب محمد صلی اللہ علیہ وسلم کے اللہ پاک نے قرآن نازل فرمایا ہے۔ اللہ فرماندے نے وعد اللہ المؤمنین والمؤمنات جنات
تجری من تحتها الانہار خالدین فیہا ومساکن طیبۃ فی جنات عدن ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز العظیم۔ اللہ پاک فرماندے نے میں مومن بندیاں نال مومن بیبیاں دے نال جنت دا وعدہ کر دیتا ہے تے جنت بھی کتنی پیاری ہے۔ اللہ کہتے جے دے تھلیوں دی دریا چلدے نے جے دے نیچوں دی نہراں چلدیاں نے۔ اللہ فرماندے نے ہمیشہ ہمیشہ اللہ پاک نے انہاں نوں گھر عطا کر دیتے نے۔ ورضوان من اللہ اکبر، اللہ فرماندے نے اے اللہ پاک دی سب تو بڑی رضامندی ہے۔ وذالک الفوز العظیم۔ انسان جنوں اللہ پاک دی رضامندی مل جاوے، جے نال اللہ پاک راضی ہو جان، جے نال اللہ پاک راضی ہون دا اعلان کر دین، او دے نالوں بڑی کامیابی ہو سکتی۔ دنیا دا سب تو بڑا کامیاب بندہ ہوئے جے نال اللہ پاک راضی ہو جان، جے نال اللہ پاک راضی ہون دا اعلان کر دین۔ صدقے تے قربان جاواں، اللہ پاک نے چاند اپنے بندیاں دے بارے اج تو 1450 سال پہلے اللہ پاک نے اعلان کیتا ہے۔ اللہ فرماندے نے لقد رضی اللہ عن المؤمنین، لقد رضی اللہ عن المؤمنین۔ اللہ پاک مومناں نال راضی ہو گیا ہے۔ کیڑے مومن نے سبحان اللہ، میرے نبی دے صحابہ نے اللہ پاک انہاں نال راضی ہو گئے نے۔ اللہ پاک نے انہاں نال راضی ہون دا اعلان کر دیتا ہے۔ اور یارو ایتھے میں گل اے کرنا چاہنا، اے ریکارڈ ہو رہی ہے میری گل، دنیا تے جائے گی، نیٹ تے لوگ ویکھن گے، اپنے بھی ویکھن گے، بیگانے بھی ویکھن گے، یار بھی ویکھن گے، اغیار بھی ویکھن گے۔ اللہ پاک فرما رہے ہیں لقد رضی اللہ عن المؤمنین، اللہ پاک مومناں نال راضی ہو گیا ہے۔ تے اس وقت دے مومن کہڑے نے؟ اس وقت دے مومن ابو بکر مومن نے، اس وقت دے مومن کون مومن نے؟ اس وقت دے عمر مومن نے، اس وقت دے مومن کون مومن نے؟ اس وقت دے حضرت عثمان مومن نے، اس وقت دے مومن کون مومن نے؟ حضرت علی مومن نے۔ وہ کون مومن نے؟ طلحہ تے زبیر مومن نے۔ وہ کون مومن نے؟ حضرت سعد تے سعید مومن نے۔ کون مومن نے؟ حضرت ابو سفیان مومن نے۔ وہ کون مومن نے؟ حضرت امیر معاویہ مومن نے۔ اللہ دی قسم ہے وہ تو تے میں ستیاں زندگی گزار رہے ہیں، اور میں تے انہاں لوگاں نوں وی ویکھیا ہے، اور میں تے جمعہ پڑھانا انہاں دے اندر کئی لوگ نے اللہ دی قسم ہے سیدنا امیر معاویہ نوں گالیاں دیندے نے، اور سیدنا ابو سفیان نوں گالیاں دیندے نے۔ کیوں نہ کہاں کاش میری انہاں تک آواز چلی جائے۔ اللہ دی توفیق نال اعلان کرنا چاہنا ہے، اگر اس روئے زمین تے صدیق مومن نہیں، اس دنیا تے اس زمین تے اگر فاروق مومن نہیں، اس دنیا تے اس زمین تے اگر عثمان مومن نہیں، اس دنیا تے اس زمین تے اگر حضرت ابو بکر مومن نہیں، عمر مومن نہیں، عثمان مومن نہیں، علی مومن نہیں، طلحہ زبیر مومن نہیں، سعد سعید مومن نہیں، عمر مومن نہیں، امیر معاویہ مومن نہیں، حضرت ابو سفیان مومن نہیں، میرے پیغمبر دے صحابہ مومن نہیں۔ اللہ دی قسم پھر اس کائنات تے کوئی مومن ہے؟ کوئی مومن نہیں، یہ سب تو بڑے مومن ہو گئے۔ تے اللہ پاک نے انہاں دے بارے اعلان کر دیتا ہے لقد رضی اللہ عن المؤمنین، انہاں مومناں نال میں بولتے نہیں، نہ مومناں نال میں راضی ہو گیا۔ سبحان اللہ۔ لو جی ہن میں نا اج اسی اگر اللہ نو راضی کرنا ہوئے تے سب تو پہلا عمل کیڑا کرنا پائے گا؟ لو سنو ذرا، میرے پیغمبر تے ایک
مرتبہ درود دی بہار لے آؤ جناب محمد صلی اللہ علیہ وسلم. حضرت ابو ہریرہ بیان کرتے ہیں نبی پاک علیہ السلام نے فرمایا ان اللہ یرضا لکم ثلاثا ان اللہ یرضا لکم ثلاثا ویکرہ لکم ثلاثا. نبی پاک نے فرمایا تین کام اجدے نے جنہ دے کرنا اللہ پاک راضی ہو جاندے نے. تین کام اجدے نے جنہ دے کرنا اللہ پاک ناراض ہو جاندے نے. تین کام ایداں دے جنہ دے کرنا اللہ راضی ہو جاندے نے. تین کام ایداں دے نے جنہ دے کرنا اللہ ناراض ہو جاندے نے. لو جی سنو میرے پیغمبر دی پیاری زبان دے پیارے الفاظ میرے پیغمبر دی زبان دے پھول ذرا سماعت کرنا. مکی مدنی پیر فرماندے نے پہلے تین کام جڑے کرن دے نال اللہ راضی ہو جاندے نے. نبی پاک فرماندے نے انتا بدو کہ پہلا کام تسی اللہ پاک دی عبادت کرنی ہے. اللہ پاک دی عبادت کرنی ہے. جڑا بندہ اللہ پاک دی عبادت کرے گا اور جڑا بندہ اپنی اس پیشانی نو اللہ پاک دے سامنے جھکا دے گا, جڑا نماز پڑھے گا, جڑا زکات دے گا, جڑا صوم و صلات دا پابند ہوئے گا, جڑا اللہ دی عبادت کرے گا اور عبادت ملا پور دے اندر کرے گا, عرشاں والا رب عرشاں تے او دے نال راضی ہون دا اعلان کر دین گے. انتا بدو پہلے نمبر تے اگر اللہ نو راضی کرنا ہے تے اللہ پاک دی عبادت کرنی ہے. لو جی دوسرا کم وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا. جڑا بندہ کدی بھی اللہ نال شرک نہیں کردا, جڑا بندہ کدی بھی اللہ دا ثانی نہیں بناتا, اور جڑا کدی بھی اللہ دے نال غیراں نو نہیں ملاندا, اور جڑا کدی بھی اللہ پاک دیاں صفتاں غیراں اندر ثابت نہیں کرتا ہے, اللہ پاک دے اوصاف جڑے نے غیر اللہ دے اندر ثابت نہیں کرتا ہے. وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا. پہلے نمبر تے اللہ پاک دی عبادت کرتا ہے, دوسرے نمبر تے اللہ پاک نال شرک نہیں کرتا ہے. پکی مدنی پیر فرماندے نے اور سونے پیرو مرشد فرماندے نے پہلے نمبر تے جڑا اللہ دی عبادت کرے گا, دوسرے نمبر تے اللہ نال شرک نہیں کرے گا, اللہ پاک او دے نال راضی ہون دا اعلان کر دین گے. لو جی تیسری گل میرے پیرو مرشد علیہ السلام نے فرمایا, نبی پاک فرماندے نے وَأَنْ تَعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا. تیسرے نمبر تے اللہ پاک دی رسی نو مضبوطی نال پھڑ لینا ہے. فرقہ ورانہ گل نہیں کرنی, فرقہ جناب نہیں بناونے, اے لوگاں نو ٹولیاں تک تقسیم نہیں کرنا. اللہ دی قسم او علماء برباد ہو گئے جے, او خطیب برباد ہو گئے جے, جنہاں نے لوگاں نو تفرقہ بازی اندر ڈالے ہیں, جنہاں نے جناب لوگاں دے ٹولے بنا دیتے ہیں. اور دعا کرو اللہ پاک سانو آپس اندر پیار محبت رہن دی توفیق عطا فرمائے. اللہ آپس سے گلے شکوے دور کرن دی توفیق عطا فرمائے. میرے پیغمبر نے فرمایا ہے اے گلے شکوے کرنا, اے ٹولیاں بنانا, اے تفرقہ بازیاں ڈالنا, اینو اسی سمجھنے گل ہی کوئی نہیں. نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا تفرقہ بازیاں ختم کر دیندا ہے, جڑا ٹولیاں ختم کر دیندا ہے, جڑا آپس دے روڑے مکا دیندا ہے, اور روڑے دنیا تے مکائے گا, اللہ پاک آسماناں تے او دے گناہ مکا دین گے. اللہ پاک او دے نال راضی ہو جان گے. لو جی تین گلاں جنہاں دے نال اللہ پاک ناراض ہوندے نے میں شارٹ بھی بیان کرنا چاہنا. نبی پاک فرماندے نے جیڑا بندہ قیلا وقالا, غور کریا جے, وقیلا وقالا جیڑا بندہ آپس اندر اے گلاں کردا ہے, تو انج کیا, تو ایویں کیا, میں انج کیا, اونے ایڈا کیا, میں ایڈا کیا, سبحان اللہ. حدیث دے الفاظ کی نے قیلا وقالا جیڑا بندہ ایداں دیاں گلاں کردا ہے, اینے کیا, اونے کیا, میں کیا, تو کیا, جیڑا بندہ ایداں دیاں گلاں کردا ہے اور گل گل تے نکتہ چینیاں کردا ہے, گل گل تے گلاں پڑھدا ہے, نبی پاک فرماندے نے ایسے بندے نال اللہ پاک ناراض ہو جاندے نے, اے اللہ پاک دی ناراضگی دا باعث بن جاندا ہے. لو جی دوسری گل
وکثرت السوال، اس بندے نال بھی اللہ ناراض ہو جاندے نے جیڑا بندہ بہتے سوال کردا ہے، جیڑا بندہ بہتے سوال کر کی مطلب ہے ایدا یہ نہیں مطلب کہ تسی کسی خطیب کولو امام کولو اپنے قاری کولو حافظ کولو مسئلے نہ پوچھو بہتے سوال نہیں جی کرنے کتے اللہ نہ ناراض ہو جائے نہ پتہ سوال کی کرنے نے ایک کام ہو رہا ہے آ کیوں ہویا اب کداں ہویا اب کیوں ہویا گھر وچ بھی کئیاں دے جدے طریقے تے باہر بھی بولیو ذرا ممی تے پیچھے ہی اسے پنڈ دا ہی منڈا تو پریشان نہ ہو آپ سارے دی صلاح کرنی میری بھی تہاڈی بھی کئیاں دے گھراں اندر بھی یہ طریقے تے باہر بھی اے طریقے وکثرت السوال نبی پاک نے فرمایا جڑا بہتے سوال کرے گا اللہ دے نال ناراض ہو جائے گا وَإِعَادَةُ الْمَالِ تے جڑا حلال دا مال کما کے حرام دے طریقیاں نال اونوں ضائع کردا ہے اللہ دی قسم او یارو فضول خرچیاں عام ہو گئیاں نے گھراں دے اندر ناجائز بڑے خرچے ہو رہے ہیں اور کئی ایک ناجائز خرچے بیوہ یتیم تے سبحان اللہ بیوہ عورتاں تے یتیم بچیاں بچے ملک دے نے ایک پچھلے دنوں دے اندر بی بی مینوں کہندی قاری صاحب پچھلے دنوں دے اندر اسی جناب ساری رات بہ کے کڈیے بھوک لگی سی ساڈے گھر وچ کھان نوں چیز ہی کوئی نہیں تے اسی کسے نال گلا شکوا نہیں کیتا اپنیاں نوں بھی نہیں کیا بیگانیاں نوں بھی نہیں کیا اور مینوں کہندی زمنا نال تیرے نال گل ہو گئی اللہ معاف فرمائے کہندی بھوکیاں پہ کے رات کٹ دتی ہے رب تو علاوہ کسے نال اسی گل کیتی پر ساڈے 100 خرچے جدے نے اسی نجات میں بھی خرچے کر رہے ہاں تسی بھی خرچے کر رہے ہو گھراں دے کئی ایک خرچے نے مسجداں مدرساں دے کئی خرچے نے نبی پاک نے فرمایا جڑا مال ضائع کرے گا اللہ پاک دے نال ناراض ہو جان گے دعا کرو اللہ پاک سانو جائز طریقے نال مال خرچ کرن دی توفیق عطا فرمائے لو جی پہلی گل میں بیان کر چکے ہاں کہ اللہ پاک کتنا راضی ہوندے عبادت کیدی کرنی ہے شرک اللہ نال کرنا تے اللہ دی رسی نو چھڈنا اللہ دی رسی قرآن دی قرآن و حدیث باقی سارے چھوٹ دے تے چھوٹ جان قرآن و حدیث چھڈنا چاہیے لو جی دوسرا عمل میرے اور تساں دے پیر و مرشد امام الانبیاء جناب محمد نہیں جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اللہ پاک نے قرآن نازل فرمایا ہے اللہ فرماتے ہیں ان تکفروا فإن اللہ غنی عنکم ولا یرضى لعباده الكفر وإن تشکروا یرضه لكم ولا تزر وازرة وزر أخرى ثم إلى ربكم مرجعكم فينبئكم بما كنتم تعملون إنه عليم بذات الصدور اللہ پاک دا قرآن کہتا ہے ان تکفروا اگر تسی اللہ پاک دیاں نعمتاں دی ناشکری کرو گے فإن اللہ غنی عنکم اللہ تے غنی ہے اللہ پاک نو کسے دی پرواہ اللہ نو کسے دی پرواہ نہیں جے پرواہ اللہ غنی ہے فرمایا ولا یرضى لعباده الكفر جیڑا بندہ اللہ پاک دیاں نعمتاں دی ناشکری کردا ہے ولا یرضى تے اللہ اس بندے نال راضی بھی نہیں تھے ہوندے اج دے جمعے دا موضوع کی ہے اللہ پاک ساڈے نال راضی کیدا ہون گے ایسے اعمال جنہاں دے کرن نال اللہ پاک راضی ہو جان گے اللہ فرماندے نے جڑا بندہ میری نعمتاں دی ناشکری کردا ہے وہ لا یرضى لعباده الكفر اللہ پاک وہ انکار کرنے والے بندے ناشکری کرنے والے بندے اللہ پاک انہاں نال راضی نہیں ہوندے اور اللہ پاک نے فرمایا وَإِن تَشْكُرُوا يَرْضَهُ لَكُمْ اگر تسی اللہ دا شکریہ ادا کرو گے اللہ پاک تواڈے نال راضی ہو جان گے
سبحان اللہ، ذرا غور کرنا، اج تیرا میرا خیال کی ہے او تو میں کی چاہنے اپنا مکان وینے تے او تے راضی نہیں ہوندے، الحمدللہ نہیں پڑھتے، اللہ کا شکریہ ادا نہیں کرتے۔ اور جناب سانو مکان بھی کسے دا چنگا لگدا ہے، سانو دکان بھی کسے دی چنگی لگدی ہے، سانو کاروبار بھی کسے دا چنگا لگدا ہے، سانو زمیندار بھی کسے دا چنگا لگدا ہے، لے فلانا جو دا مکان میرے نالوں چنگا، فلانا دی دکانداری میرے نالوں چنگی، فلانا دی ملازمت میرے نالوں چنگی، فلانا دی بیوی میرے نالوں چنگی، فلانا دی بچے میرے نالوں چنگے، فلانا دی رشتہ دار میرے نالوں چنگے، فلانا دی قانونی چنگی، فلانا دی پنڈ چنگا۔ نہ نہ نہ، نبی پاک علیہ الصلوۃ والسلام تے اللہ پاک نے قرآن نازل فرمایا ہے، جیڑا بندہ اللہ دی نعمتاں دی ناشکری کردا ہے اللہ پاک او دے نال راضی نہیں ہوندے، تے جیڑا اللہ پاک دی نعمتاں دی شکر ادا کردا ہے او شکر ادا کردا ہے، عرشاں والا رب او دے نال راضی ہوندا اعلان کر دیندے نے۔ میرے پیارے بھائیو، دوسرا عمل کہ جنہ اللہ نے دیتا ہے، جنہ دیتا ہے، غور کرنا، جنہ اللہ نے دیتا ہے تے جتنا دا دیتا ہے وہ دے اللہ دا، وہ دے اللہ دا شکریہ ادا کرنا ہے۔ اور یار دیہڑی تھوڑی لگ جائے تے وہ دے بھی شکر کرنا چاہیے ہے، بہت ہی لگ جائے تے وہ دے بھی شکر کرنا چاہیے ہے۔ گھراں دے اندر ساسی نہ شکری اندر مبتلا ہو گئے، بیوی تے وہ بھی گلے شکوے کر دیے، گھراں دے اندر نہ شکری کر دیے، ہاں ہاں بچیاں نے تے نہ شکری کر دیاں نے، اور بیٹیاں نے تے نہ شکری کر دیاں نے، اپنے بھی نہ شکری کر دینے، بہانے بھی نہ شکری کر دینے۔ اللہ دی قسمیں جڑا بندہ نہ شکری کردا ہے اللہ کہندے میں او دے نال ناراض ہو جانا، میں او دے نال ناراضگی دا اعلان کر دینا۔ تے جنوں میں تھوڑا دیتا ہے، غور کرنا، جنوں تھوڑا دیتا ہے شکر بہتا کرتا ہے، اللہ کہتے آج میں تھوڑا دیتا ہے کل میں زیادہ عطا کر دیواں گا، کل اللہ دروازے زیادہ کھول دیں گے۔ لو جی تیسرا میں عمل بیان کرن لگا، درود پڑھنا سرکار تے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک علیہ السلام نے فرمایا قیامت کا دن ہوئے گا، اللہ پاک دی عدالت لگی ہوئے گی، اور دعا کرو اللہ ساڈے لئی آسانیاں پیدا کر دے، اللہ ساڈے لئی آخرت دے معاملات آسان کر دے، اللہ سانو اپنے عرش دا سایہ عطا کر دے، اللہ سانو نبی پاک دی شفاعت دا مستحق بنا دے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا، یجیء القرآن یوم القیامت، قرآن آئے گا، اے قرآن ہم لگ گئی، سبحان اللہ، کیڑا قرآن؟ اے قرآن جنوں تو تے میں کانڈ کر دیتی ہے۔ کانڈ کرن دا مطلب یہ نہیں قرآن اتنے پیا دے سی اتنے کلوتے کانڈ ہونے، کانڈ کرن دا مطلب یہ نہ اسی راتی قرآن پڑھیا تے نہ صبح قرآن، ہائے ہائے 24 گھنٹے لنگ جاندے، 24 گھنٹے لنگ جاندے، پر سانو قرآن کھولن دی فرصت ملدی، قرآن پڑھن دی فرصت ملدی۔ اللہ یزیء القرآن یوم القیامت، نبی پاک فرماندے قیامت والے دن اللہ پاک دا قرآن آئے گا تے ایک بندے دے بارے گل کرن لگا ہے، غور کرنا ذرا، اے اللہ کیے یا رب حل، ہائے ہائے سبحان اللہ، اللہ کے ساتھ سانو بھی نصیب کر دے، آندا اللہ اینو کوئی سونے بڑے کپڑے دے دے، اللہ اکبر، اللہ اینو جنت دا لباس دے دے، اللہ اینو جنت دا جوڑا عطا کر دے، فَيُلْبَسُ تَاجَ الْكَرَامَةِ، نبی پاک نے فرمایا اے قرآن سفارش کرے گا، اللہ پاک دی سفارش قبول کر کے اس بندے نو عزت والا، شان والا، شوکت والا، اونچے مقام والا اللہ پاک نو ایک جوڑا عطا کر دیں گے، اللہ پاک نو عزت دا ایک لباس عطا کر دیں گے، ثم یقول یا رب زدہو، اللہ سونیا جڑا تو اینو جوڑا دیتا ہے نا، جنی تو اینو تاج دیتا ہے، جڑا اینو تاج سلطانی دیتا ہے، اللہ میں وہ دے نال راضی نہیں۔ قرآن کہندا
چاہتا ہے اللہ میں وہ راضی نہیں، اللہ انہوں ایک اور جوڑا عطا کر دے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا فَيُلْبَسُ حُلَّةَ الْكَرَامَةِ، اللہ پاک انہوں ایک اور جوڑا عطا کر دیں گے، اللہ پاک انہوں بڑا تاج پہنا دیں گے، اللہ انہوں اور عزت عطا کر دیں گے۔ سبحان اللہ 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 اللہ۔ ثم یقول یا رب ارضا عنہ، اللہ سونیا میں تیرے کولوں ایک اور بھی نہیں سے وارد کرنا چاہنا ہے۔ پہلو کہتا اللہ انہوں سونے کپڑے دے، اللہ انہوں عزت عطا کر، اللہ انہوں شرف عطا کر، تے ہن پتہ کی آندا ہے یا رب ارضا عنہ، اللہ میں تیرے نال ہن ایک اور بھی گل کرنا چاہنا ہے، اللہ میں تیرے کول ایک اور بھی سفارش کرنا چاہنا ہے۔ اللہ تیرا بندہ گناہگار تے ضرور ہے، اللہ سیاکار تے ضرور ہے، اللہ خطا کار تے ضرور ہے، پر دنیا تے جدوں بھی کوئی مسئلہ بندا اے ادھر ادھر نہیں سی بجدا، اے ادھر ادھر نہیں سی جاندا، اللہ دا قرآن پڑھدا سی۔ سبحان اللہ اللہ سونیا قرآن کو مسئلے حل کرواندا سی، اے میرے اللہ اے قرآن نال راضی ہو گیا سی، اے کہتا سی دنیا تے اللہ نے مینوں قرآن عطا کر دیتا ہے، مینوں ہن کسے کتاب کی ضرورت نہیں اور دنیا دے کسے بندے کی ضرورت نہیں، میں قرآن پڑھاں گا، میں قرآن نال راضی ہو جاؤں گا، دن بھی تلاوت کراں گا، رات بھی تلاوت کراں گا۔ اللہ میں تیرے کولوں دی سفارش کرنا، اللہ تو دے نال راضی ہو جا، قرآن سے سفارش کرتا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا فَيَرْضَى عَنْهُ، یہ سفارش کرے گا اللہ اپنے اس بندے نال راضی ہو جان گے۔ بھائیو جے قرآن پاک دی سفارش لینی ہے تو کی کرنا پڑنا؟ بولیو ذرا مٹھے بول دے قرآن آئے قرآن، اور قرآن دا کم از کم ساتھ چیک ہونا دور آئے ایک اور بھی نہیں، ایک موت پھر عالم دین دی گل میں سنا دوں، ایک عالم دین گل سنا دے، کہتے ہیں رمضان المبارک کا مہینہ سی، شاید میں اگے بھی سنائیے، چلو جنہ نہیں سنی پتہ لگ جائے گا، جو سنی تو گل دوبارہ یاد آ جائے گی۔ رمضان المبارک کا مہینہ کسے بندے نے اوریجنل گل بناوٹی نہیں، کسے بندے نے کیا نمازیاں دی افطاری ہے، روزے داراں دی افطاری ہے، میں روٹی پکائی ہے، انہیں قاری صاحب نو بھی کیا، خطیب نو بھی کیا، امام نو بھی کیا، سارے جناب افطاری کرنے واسطے انہاں دے گھر اندر چلے گئے۔ گھر اندر جدوں گئے تے انہاں افطاری کیتی تے جڑے انہاں دے قاری صاحب سن انہوں نے افطاری کر کے کہتے چلو جنی دیر بندے روٹی کھا رہے نے بیٹھے نے میں اٹھ کے تے بیٹھ کے بہ جانا۔ قاری صاحب بیٹھ کے بہ گئے، انہاں ویکھیا اوتھے روپیے کھل رہے سی، ڈالر پاؤنڈ ریال کھل رہے سن، انہاں اکٹھے کر کے تے قرآن پاک چ رکھ دیتے، چلو کوئی گل نہیں کل ہوئے قرآن پاک دی تلاوت کرن گے، اپنے پیسے اپنے روپیے لے لین گے، اللہ اللہ، پر انہوں نے قرآن کھولیا نہیں، نہ ویکھیا کہ انہوں نے کیا لو جی قاری ساڈا ویکھ لو کتنا دا جے، قاری بنیا پھردا جے، خطیب بنیا پھردا جے، بڑے جمعے پڑھاوندا جے تے بڑیاں جماعتاں کروندا جے، کیونکہ کسی مارے بندے دی سانو گل تے لبنی چاہیے نا، نمازی دی گل تے لبنی چاہیے نا، اسی تے منٹوں پہلو خلارا پا کے رکھ دیاں گے، اور چوکاں دے اندر بدنام کر کے رکھ دیاں گے، انہاں نے منہ بنا لیا تے گلاں کردے پھردے نے، اونوں آندے اینوں آندے لے آ ویکھ لا جڑا قاری دی اسی افطاری کروائی، گھر دے اندروں ساڈے پیسے چوک کے لے گیا، اللہ اللہ اللہ۔ ہن جناب قاری صاحب بھی پریشان نے بھی جی صاحب جڑے سی نا اے مسیتے اگے ہوندے تے بڑی سلام علیکم اینو کردے، ہن قاری صاحب نال سلام ہی نہیں لیندے، سیدھے منہ بھی گل نہیں کردے، اللہ اللہ اللہ۔ اے سال اتنا ہی گزر گیا، اے قاری نال ناراض ہے تے قاری اپنے آپ تے سوچدا ہے کہ فلانا چودھری صاحب پتہ نہیں کیوں ناراض ہے، مینوں تے مسیت دی سیوا کرنی پینی ہے، اے آوے نہ آوے ہن یار میں کی کراں،
कारी भी परेशान है ते अपने आप से भुले फिरते ने। लो जी कारी ने साढ़े पैसे चुक लेने, अगला साल फिर आ गया ते इन्होंने कारी करवाई है। इन्होंने हुण जनाब ओनू कह इनू कह ओनू कह ओनू कह ते कहंदे जे कारी नू ना कहिए ते गल माड़ी है, इनू छड्ड दईए ते गल माड़ी है। पर इहदियां करतूतां घर सदन वालियां, बोले नहीं घर सदन वालियां, मेरी गल की समझ नहीं आ रही है तो बोलो जरा फिर। ये कहते इनू घर बाणन वाला बंदा इनू घर ले आना ही नहीं चाहिए, घरों पैसे चुक के लै जाता, पगड़ी बन्नी है टोपी पाई है, सलवार उच्ची रखता है, बड़ा इमाम ते खतीब बनया फिरदा है। चलो जी इंजी फिर गल हुई, इन्होंने खाना खाता ते कहते चलो उत्थे चले जाने यार ते मेरे नाल अगे ही नाराज ने, इन्हां तो अगे पीछे हुंदे आ, चलो बैठ के बैठे यार। ये बैठ के बह गए ते वो आगे कह लगे कारी गल सुन यार, ओ यार जिथे असीं तैनूं सूट देंदे सन, जिथे असीं तैनूं बूट देंदे सन, जिथे तेरिया ईदा शबराता का सी ख्याल करते सन, वो यार तेनू जरूरत सी ते की लोड़ सी साडे घरों पैसे चुकण दी। यार कारी तू निक्के भरा नू कह देंदा, वड्डे नू कह देंदा, अब्बू नू कह देंदा, किसे नू कह देंदा, वो डायरेक्ट सामना नहीं सी गल करनी ते किसे नू कह देंदा असीं तैनू पैसे दे देंदे, पैसे घरों चुकण दी की लोड़ है। कारी साहब रोन लग गए, उन्हां दी अखां चों आंसू आ गए, फिर चढ़ाइयां करदे ने और मैं जा चुप करके आंसू बड़े मगर मसदे कढ़ना ऐ झूठे रोने ना रो। और कारी आंदा कमलियो मैं इस गल तो नहीं जे रोंदा कि तुसी मेरे ते बोतान लाया है, मैं इस गल तो नहीं रोंदा कि मेरे ते चोरी दा बोतान लग्या है, ओ मैं ते रोना इस करके आ साल हो गया तुसी कुरान खोल के वेख्या, जे कुरान खोल के वेख्या तां ते कारी नू बुरा कहंदे, जे खतीब नू कुरान खोलिया हुंदा ते खतीब नू बुरा कहंदे। असीं जग दियां चुगलियां कर लैंदे आ पर इन्नी फुर्सत नहीं, मौलवियां ने इदा करता, मौलवियां ने इदा करता, मौलवी आपस में लड़ाई जाते। और यार किसे मौलवी दे पीछे ना लग, कुरान तर्जमे वाला लै जनाब ग्रामर सिख, कुरान तेनू आपे दस दूगा की बनना, तानू किसी के पीछे लगन की लोड़ ही नहीं भाईओ। कुरान पढ़ो, कुरान तर्जमे नाल पढ़ो, अपने घर च कुरान रखो, आपे पता लग जाएगा की पढ़ना है। मैं मेरा कुरान मैनू की आंदा, मेरा अल्लाह मैनू की आंदा है, नबी पाक की फरमा गए, मैं ते ओ पढ़ना ना ना रखो अपना मैं बरेलवी हां, मैं वहाबी हां, मैं आं मैं गल करन दी लोड़ ही नहीं। बस कुरान तर्जमे नाल पढ़ो, गौर नाल पढ़ो, कुरान आंदा की है, कुरान समझांदा की है, सारे मसले इंशाअल्लाह हल हो जाणगे। खतीब ने कहा भी जे तुसी कुरान खोलिया होंदा ते मेरे ते बोहतान लगदे, बोले जरा मेनू चोर कहंदे, मेनू डाकू कहंदे, तो साथ मेरे नाल मुंह बनांदे, तो साथ मेरे पीछे नाराजगी नाल नमाज़ा ना पढ़ते। सुभान अल्लाह। लो जी गल मैं कर रहा, अल्लाह पाक फरमानगे मेरे कुरान की होना है, अल्लाह सोनिया ਇਹਦੇ ਨਾਲ राजी हो जा, अल्लाह फरमानगे मैं ਉਹਦੇ ਨਾਲ राजी हो गया ते कुरान आ प्यारा कुरान दुआ करो अल्लाह सानू कुरान दा सच्चा यार बना दे, अल्लाह कुरान नु साडे दिल दी बहार बना दे, अल्लाह सानू रोजाना कुरान तर्जमे नाल पढ़न दी तौफीक दे दे। अल्लाह सोनिया तू इनू दोहरा सूट भी देता, चंगी इज्जत देती, ਇਹਦੇ ਨਾਲ राजी हो गया, पर अल्लाह मैं अजे भी राजी नहीं। कुरान कहता मैं अजे भी राजी नहीं। अल्लाह कहते कितना राजी है, सुनो जरा अल्लाह पाक दा कुरान कहेगा, अल्लाह पाक दा कुरान कहता है सुभान अल्लाह, अल्लाह पाक कहेंगे फयुकालु लहू इक़रा वरका, और इनू कह कुरान इनू कह दे कुरान पढ़दा जा ते जन्नत दे महल्ला तों चढ़दा जा। और अगली वड्डी शर्म दी गल जेड़ी है अल्लाह कहंदे ए कुरान दा जेड़ा सच्चा यार है ना, ए कुरान दा जेड़ा सच्चा दोस्त है, ए कुरान दियां जिन्नियां तां पढ़ेगा अल्लाह कहंदे मैं इनू एक एक नेकी लोगां नालों ज्यादा अता कर दवांगा। प्यारे भाइयों कुरान नाल यारी पाओ। ते कदी कदी मैं गल सोचना तो मैनू बड़ा दुख हुंदा, मेरे ख्याल के मुताबिक ना साडे पिंड विच सिर्फ 10 क बंदे होने जिन्हां दरसे निजामी पढ़ी। 8 साल का उलामा का जिहड़ा कोर्स है ना, ये सिर्फ मेरे ख्याल ना 10 बंदे भी भावें ना हो,
تے پنڈ ماشاءاللہ ویچ دو تے داخلے کھلے ہیں انہوں درساں مدرسیاں کو بچہ حفظ دے لاؤ کوئی درس نظامی دے لاؤ ہاں جی کتنا بڑا پنڈ تے درس نظامی میرے خیال سے مطابق چلو جمعے تو بعد پلا کہنا کہ کنے جنہ مکمل درس نظامی پڑھی ہے وہ مدرسے دے فارغ نے کنے نے بڑا داسو دینے ایک بڑی گل ہے قرآن پاک بچیاں نوں حفظ کرا کے نا بڑی گل ہے بس اسی کر دیتے مگر بچے قرآن پاک پڑھ کے حفظ کر کے تے جناب کما کے پی جاندے تے پھر انہاں نوں قرآن بھی یاد رہندا مصلا بھی سنا سکدے پر قرآن پاک دیاں ایتاں نہیں ہوندیاں جے درسی نظامی پڑھتا رہے گا اللہ دی توفیق نال قرآن بھی یاد رہے گا تے اللہ بڑا عالم دین بھی بنا دے گا اور جی چوتھی گل کریے وقت تھوڑا ہے میرے اور تو سادے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم چوتھا عمل میں بیان کرنے لگا اللہ کتنا راضی ہو جائے گا لو جی یہ سے بڑا آسان عمل ہے السواک مطہرۃ للفم ومرضات للرب نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اپنے منہ دی صفائی کرے گا سبحان اللہ السواک مطہرۃ للفم جیڑا بندہ مسواک کرے گا وہ اللہ پاک دا منہ بھی صاف کر دیں گے تے اللہ پاک دے نال راضی ہو جان گے ہائے ہائے سبحان اللہ جدوں کسے نال کوئی ناراض ہو جاندا ہے تے اونوں راضی کرن واسطے کتے جتن جاننے پیندے نے او کتے پکنے پاپڑ ملنے پیندے نے تے جدوں اسی رب نوں راضی کرنا ہے میں کہنا رب دا ساڈے تے اے بڑا بڑا احسان ہے وہ جن نے سانو اے دس دتا کہ میں ایتا راضی ہونا جے اے کرن نال راضی ہونا جے اے کر لو تے راضی ہو جاواں گا السواک مطہرۃ للفم مرضات للرب نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ مسواک کرے گا حقہ پیندا ہے پان کھاندا ہے نسوار کھاندا ہے جو بھی کردا ہے اللہ پاک دا منہ صاف کر دین گے تے مسواک کرن نال اللہ پاک دے نال راضی ہو جان گے سبحان اللہ اللہ پاک نے دیکھو یار کنیاں تیرے میرے لیے کر رکھیاں سبحان اللہ مسواک کرن نال اللہ پاک راضی ہوندے کہ لو جی آخری حدیث میں بیان کر کے اپنی گل نوں مکاواں میرے اور تساں دے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا رضی الرب فی رضی الوالدی نبی پاک علیہ السلام فرماتے نے اللہ پاک اس بندے نال راضی جے جے دے نال دنیا دے اودے ابو راضی جے جے دے نال اودے ابو ایک گل دی نہیں سمجھ لگی آ گھر والی چھڈ کے تے باہر کیوں اسی جانے ابو جی سب تو بڑے ولی پتا کہ ایک شرطیہ گل قرآن میں کی میرے ہاتھ ممبر دے حدیث صحیح رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا باپ دی دعا اولاد دے حق اندر اللہ رد کر دے پر دھوکے نہ منگدے ہی نہیں اور تو نکما ہے تو نکما ہی رہنا تو ایسا ہی کرنا تو دعا کر رہا تو اللہ ناممکن و ممکن کر دے ایک بیت اللہ دے امام نے عبد الرحمن السدیس سنے نام انہاں بیت اللہ دے امام نے بڑے امام بڑی پیاری قرات کر کہندے اخبار میں نہ لکھے کہندے کہ تانوں پتہ ہے اللہ نے مینوں بیت اللہ دا امام کیدا بنایا شہانی کیتا سبحان اللہ کہتے ایک دن ساڈے گھر اندر مہمان آنے سی پرانے آنے مہمان آنے تے میری امی نے بڑیاں ساریاں ڈشاں بنائیاں کھانا انج لگا دیتا دسترخوان تے برتن بھی لگ کے کھانا بھی لگ گیا سارے کھانے لگ کے پانچ چار جڑیاں ڈشاں بڑیاں عبد الرحمن سدیس کہندے میں بچیاں نال کھیڈدا پیا سا تے میں باہروں انج کیتا دو مٹی دیاں مٹھاں لیاں
تے وہ جڑا دسترخوان لگیا جڑے قورمے شورمے بڑے ہیں وہ جڑے کسٹر بڑے نے کہتے میں برتناں وچ بھی پا دیتا تے کھانے وچ بھی پا دیتا سبحان اللہ کہتے میں مٹی پا دیتی ہے تے میری ماں نے اے نہیں کہا تیرا بیڑا غرق ہو جائے اے نہیں کہا تیری بھوڑی بچاوا اے نہیں کہا تو برباد ہو جائے میری ماں نے غصے اندر جڑی دعا کی ہے جاوے عبد الرحمن میں تیرے واسطے دعا کرنی ہے اللہ پاک تینوں بیت اللہ دا امام بنا دے آئے ہائے سبحان اللہ غصے اندر بھی کہندیاں یار کئی بندے بھی نہ چنگے ہوندے چلو خیر وہ گال بھی کر دے نے اللہ جا اللہ تیری ماں نو حج کرائے گال کر دے کدا دی اللہ تیری ماں نو حج کرائے اے ٹھیک ہے دعا کردی ہے سبحان اللہ انہاں دی ماں کہندی ہے عبد الرحمن میں تینوں دعا کیڑی دواں گی پر دعا نہیں دواں گی گلاں نہیں کراں گی ادھر ادھر دی نہیں اج دیاں معاشرے دیاں عورتاں معاف کریا جے تیری بوڑھی بچاوا تیرا بیڑا غرق ہو جے ادا ہو جے ادا ہو جے تے جرا اگر بخار ہو گیا نا تے پھر ان پٹیاں پھردیاں نسیاں پھردیاں پھر دم پھر دوائی پھر ادا پھر ادا میں کہاں گا بیبیو میری ماں میری بہن میری بیٹی اے زبان نو جدوں کھولنا تھوڑا جہا کنٹرول اندر تھوڑا جہا احتیاط کرنا عبد الرحمن سدیس کہندے غصے دے اندر میری تو ماں نے اے دعا کیتی سی اللہ انہوں بیت اللہ دا امام بنا دے آج اللہ نے وہ وقت لے آندہ ہے کہ اللہ نے عبد الرحمن سدیس نو بیت اللہ دا امام بنا دیتا ردی دعا تے میرے بھائیو کریے اپنی اولاد واسطے تم ہی دعا کر میں بھی کراں اللہ انہاں نو متقین دا امام بنا دے اللہ بیت اللہ دا امام بنا دے اللہ مسجد نبوی دا امام بنا دے بناونا کنے اسی دعا کرنی بناونا کنے اے بہارا کنے لاونیاں سانو دعا کرن اندر ہچکچاہٹ آ دعا کدے کولوں کرنی ہے پوری کنے کرنی ہے پھر یاد پھر کدی گل پھر کیوں ایویں گلاں کر رہے نبی پاک علیہ السلام نے فرمایا رضی ربی فی رضا الوالد و سخط الربی فی سخط الوالد نبی پاک نے فرمایا جس بندے نے اپنے ابو نو ناراض کر لیا انہیں عرشاں تے رہن والے رب نو بھی ہائے ہائے ناراض کر لیا کوئی گل نہیں اے بھی گل کوئی گل نہیں کون کہندا ہے کہ بیگم نو ناراض کر کے ابو نو راضی کر لے کون کہندا ہے بچیاں نو راضی کر کے ابو نو ناراض کر لے کون کہندا ہے ابو نو راضی کر کے بچیاں نو ناراض کر لے بیگم دے حق حقوق ادا کیتے جان بیٹی بچیاں دے حق حقوق ادا کیتے جان امی ابو دے بھی حق حقوق ادا کیتے جان ہر جگہ ہر پیار بندے نو ہر جگہ تے رکھیا جائے بیگم نو بیگم دی جگہ تے رکھیا جائے بچیاں نو بچیاں دی جگہ تے رکھیا جائے بیٹیاں نو بیٹیاں دی جگہ تے رکھیا جائے امی ابو نو امی ابو دی جگہ تے رکھیا جائے نبی پاک نے فرمایا ہے جن نے اپنے رب نو راضی کرنا ہے کیونکہ مضمون اسی بیان کر رہے ایسے اعمال جن کے کرنے سے اللہ راضی ہو جائے یا ہم اللہ کو راضی کیسے کر سکتے ہیں اے میرے پیارے بھائیوں ان اعمال کے اندر ایک بہت بڑا عمل ہے کہ اپنی امی نو راضی کر لو اپنے ابو نو اے دنیا تے راضی آسمانہ تے اللہ راضی دعائے کراں گا اللہ سانو ایسے عمل کرن دی توفیق عطا فرما اللہ جنہاں نال تو راضی ہونا ہے اللہ تو ساڈے نال راضی ہو جا اللہ تو ساڈے نال راضی ہو جا اللہ سانو اپنی رحمت نال معاف کر دے اللہ ساڈے پلے کرتوت کوئی نہیں اللہ تو ساڈے نال راضی ہو جا اللہ تو راضی ہون دا اعلان کر دے استغفر اللہ لی و لکم و لسائر المسلمین سبحان ربک